ایک کم 60 قرآن پاک پڑھے ہوئے ہو؟ نامہ پارہ سورۃ الاعراف، بالکل آخری 17 آیت نمبر 198 تو بعد 199۔ الحمد للہ وکفی وسلام علی عباده الذین اصطفی، خصوصا علی سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آلہ وأصحابہ الأتقیاء، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاہلین، سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین، والحمد للہ رب العالمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صل علی محمد وعلی آل محمد، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم، انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم، انک حمید مجید۔ گرامی قدر دوستو، بھائیو، عزیز ساتھیو، ساڈے محترم بھائی رانا ممتاز صاحب نو اپنی رہائش گاہ دے اندر اللہ رب العالمین نے درس قرآن مجید دی محفل سجاون دی توفیق نصیب فرمائی، الحمدللہ۔
اتنا نشانی رکھنی اے سبا کے آخری پارا صفحہ 545 ذرا عربی رسم الخط بندہ مشکل تا محسوس کرے نے سورت دنا ہے سورت الزلزال آخری پارا سورت الزلزال فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا زلزلت الارض زلزالہا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا جیر ویلے زمین دے اندر مسلسل زلزلہ برپا کر دیتا رہے سی زمین دا سینہ پھٹوے سی وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا جتنے زمین دے اندر خزانے تے بوجھ تے مردے ہن زمین باہر کڑ چھوڑے سی وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا انسان اکسی حیران ہو کے زمین نو کے ہو گیا ہے میں اگلی آیت عرض کر رہی اس تو اگلی آیت یومئذ تحدث اخبارها اس دیوار زمین نو اللہ بولن دی طاقت نے سی اور زمین نے ساریاں خبراں بیان کرنی ان کہ میرے اتھے کیا تھی داری آئی سبق تے آؤ اے میں آیت کیوں دوستاں نو دکھائیے دہاڑے قیامت دے اس رہائش گاہ دا اے زمین دا ٹکڑا میزبان دوستاں دے حق وچ اور جتنے تساں شرکاء احباب ہو تساں سارا دے حق کی گواہی دے سی اتھا اللہ دا قرآن بیان ہویا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا سچا فرمان بیان ہویا ہے یہ کتنی بڑی خوش نصیبی ہے نمبر 2 حبیب کبریا صلی اللہ علیہ وسلم سوال کیتا صحابہ کرام دی محفل وچ اگر تواڈے وچوں کوئی بندہ فجر دی نماز پڑھ کے تے مدینہ طیبہ دی منڈی دے اندر ونجے اور اشراق دا ٹائم ہون تو پہلے 2 یا 3 سرخ رنگ دیاں اٹھنیاں نفے دے اندر گھن کے آوے اس بندے دے بارے تواڈا کیا خیال ہے جر ویلے فجر دی نماز دا ٹائم مکمل تھیوے تقریباً 15 منٹوں تو بعد اشراق دا ٹائم شروع ہوئے دے اصل صحیح پتہ تا کیلنڈر نہ لگ دے میں نمونہ عرض کی جائے فجر دی نماز تو بعد 15 منٹوں دے اندر اشراق دا ٹائم شروع آپ نے فرمایا منڈی ون کے کاروبار شروع کی تس اشراق دا ٹائم ہون تو پہلے 2-3 سرخ رنگ دیاں اٹھنیاں مادہ نفے دے اندر گھن کے آئے اس بندے دے بارے تواڈا کیا خیال ہے صحابہ کرام عرض کی تھی حضرت یہ تو بڑا خوش قسمت ہے اے جے مختصر وقتی چ اتنی قیمتی سرخ رنگ دیاں اٹھنیاں نفے وچ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا 2-3 سرخ اٹھنیاں این مختصر وقت دے اندر نفے دے اندر گھن کے آمن والا بندہ اتنا خوش نصیب نہیں جتنا قرآن مجید دی 2-3 آیات نو سیکھ ونجان والا بندہ خوش نصیب ہے اے قرآن مجید سکھن دے سکھاون دی محفل ہے خوش نصیبی ہے اللہ کریم نے سانو اپنا فرمان اور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک سکھن سکھاون واسطے قبول کیتا ہے ذالک فضل اللہ یوتیہ من یشاء این سعادت بزور بازو نیست تا نہ بخشد خدا بخشندہ اے ہئی ہکڑو تمہیدی گلاں ہن میں اصل سبق شروع کرن لگا اب آپ پہلے میلوڈی ہے
میں حدیث پاک تو ابتدا کرے نا وقت قرآن پاک دے حوالہ جا ترس کرے سا بندے دے گھر بچہ پیدا ہوئے مبارک لینے ہیں، نوکری لگ گئی مبارک لینے ہیں، کاروبار چمک گیا مبارک لینے ہیں، خوشی دی خبر آئی مبارک لینے ہیں۔ میں آپ صلی اللہ علیہ وسلم دا او فرمان سنا من لگا کہ خاتم النبیین صلی اللہ علیہ وسلم کیرے بندے نو مبارک دی تھی۔ بس اے سارا سبق ہے۔ پہلے احباب میلوڈی ہے میں حدیث پاک دے لفظ عرض کرے نا اس تو بعد قرآن پاک۔ قال النبی صلی اللہ علیہ وسلم طوبى لمن عمل بعلمه او كما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا جرے بندے وچ ترے خوبیاں تے ترے کمالوں میں میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی طرفوں اس بندے نو مبارک باد ترے خوبیاں۔ پہلی صفت، پہلا کمال، پہلی خوبیاں صلی اللہ علیہ وسلم بیان فرمائی۔ لمن عامل بعلمی، جرے بندے نو شریعت دے مسئلے دا پتہ لگ گیا ہے، مسئلے دا علم ہون تو بعد بندے نے عمل شروع کر دیتا ہے، اس بندے نو میں اللہ دے محبوب دی طرفوں مبارک ہوئے۔ مسئلے دا علم ہوئے عمل شروع کر دیتا۔ آؤ ہن مثال سنو۔ صفحہ 159 سورۃ الانعام نامہ پارا فرمایا خذ العفو وامر بالعرف وعارض عن الجاہلین۔ ساتھی میلوڈی ہے، جس لئے میں عرض کرنا میلوڈی دیکھنا ہے اس لئے میلوڈی دیکھنا ہے۔ بخاری شریف دے اندر امیر المومنین حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت آئی، مجلس شورا دا ایک ممبر آ گیا، حضرت حر ابن قیس رضی اللہ تعالیٰ عنہ عرض کرن لگی امیر المومنین میرا بڑھڑا چاچا مدینہ شریف تو باہر رمن والا مدینہ طیبہ دے اندر آ گیا تے تواڈے نال ملاقات کرنا چاہتا ہے، کوئی مسئلہ نہیں ہے نا ہو نا امیر المومنین، میرے بڑھڑے چاچے دی خواہش ہے کہ جس ویلے حضرت امیر المومنین نال ملاقات ہوئے اور بندہ نہیں ہونا چاہیے، تو سا چاچے نو گھنا ہو میں وکری ملاقات کرے سا۔ حضرت حر ابن قیس رضی اللہ تعالیٰ عنہ اپنے ضعیف العمر چاچے نو گھن کے آ گئے، اوینا انہاں دا نام ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خلوت کرا چھوڑی، باقی بندہ نو پاسے دے کر چھوڑے، اور محفل وچ صرف 3 بندے رہ گئے، حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک، بڑھڑا چاچا اوینا 2 تے انہاں دے بھتریجے حضرت حر ابن قیس رضی اللہ تعالیٰ عنہ 3۔ جی بابا جی گل کرو، وکھری ملاقات آکھی آوے ہن وکھرے ہیں، کوئی اور بندہ نہیں غیر بڑھڑا بندہ دیہات دا رہن والا اپنی دیہاتی بولی وچ آکھن لگا امیر المومنین تسا میرے نال انصاف کیوں نہیں کریں دے؟ میں انصاف نہ کرے دا؟ جی آ اے لفظ حضرت عمر رضی اللہ عنہ سن دے گئے، چہرہ غصے تو رب لال ہونے لگیا، کیویں میں انصاف نہ کریں دا بابا جی؟ بڑھڑا اوینا کھن لگا امیر المومنین
بیت المال وچوں جڑا مینوں وظیفہ ملدا ہے او وظیفہ تھوڑا ہے، وظیفہ زیادہ ملنا چاہیے ہائی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ دا چہرہ غصے تو رتا نال ہو گیا۔ چمڑے دا درا چایا نے بڑھڑے ہوئے نہ تیوار کرن لگے، جے میں امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دنیا تے انصاف نہ کرے دا تا روئے زمین تے انصاف کرن والا اور بندہ ہی وقت کوئی نہیں۔ میں سبق روک چھوڑا ہے۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ زمانہ آئی، مدینہ طیبہ دی زمین دے اندر زلزلہ آیا، جیرے ویلے زمین تھر تھراون لگی مدینہ طیبہ دی، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے چمڑے دا درہ چاہ کے زمین تے مارا، ٹھہر ون تھم ون، کیوں زلزلہ گیا تیرے وچ؟ کیا میں امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ تیرے نال انصاف نہیں کیتا؟ اگر میں زمین تے انصاف نہ کرا تاں زلزلہ ویا زمین وچ، اور رب کائنات دی قسم 1400 سال تو زیادہ عرصہ گزر گیا ہے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے زمین تے درہ مارن نال 14 صدیاں وچ اج تک مدینے شریف دی زمین وچ زلزلہ نہیں آیا۔ حضرت عمر دا انصاف۔ مسلمانہ دے مجمع وچ اعلان فرمایا نے فَاسْمَعُوا وَأَطِیعُوا، میری گل سنو بھائی، آنکھا منو۔ دیہاتی بندہ اٹھی کھلوتا ہے، لا نسمع ولا نطیع، حضرت عمر رضی اللہ تعالیٰ تواڈی گل سن دے بھی نہ تے منے دے بھی نہ۔ کیوں بھائی؟ کیوں نہ سن دے؟ کیوں میرا حکم نہیں مننا؟ میں امیر المومنین ہاں، نہ سن دیکھے، نہ مننا چاہتے۔ کیوں دیہاتی بندہ غریب بد دعا کھن لگا امیر المومنین بیت المال وچوں ہر مسلمان نو ایک ایک چادر ملی آئی، تواڈے حصے دے اندر بھی ایک چادر آئی، ایک چادر نال تا ساڈا پورا لباس تیار نہیں ہو سکدا، ایک چادر نال تواڈا لباس پورا کیویں تیار ہویا ہے؟ جتنے تونی کپڑا دا حساب نہ دے سو او تونی اسا تواڈی گل سننی بھی نہیں تے مننی بھی نہیں۔ بیٹے حضرت عبداللہ نو فرمائے رضی اللہ تعالیٰ، بیٹا اٹھی کھڑو۔ حضرت عبداللہ اٹھی کھڑو دین، دیہاتی بندے نو جواب دے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ فرمان لگے، دیہاتی بھائی اپنے حصے دی چادر میں ابے نو دیتی ہے تاں من کے لباس پورا تیار ہویا ہے۔ دیہاتی آکھن لگا، ہن حکم دیونا تواڈا کم ہے، سن کے عمل کرنا ساڈا کم ہے۔ اس انصاف دا نمونہ کون پیش کر سکتا ہے؟ بابے علی گل تے آؤ۔ بابا جی میں حضرت عمر انصاف نہ کرے دا تا انصاف کرنا لا روئے زمین تے بندہ کوئی نہیں۔ چمڑے دا دورا چایا نے بڑھڑے ہوئے نہ تیوار کرن لگے، نال جرا بھتریا حضرت حرم نے قیس رضی اللہ تعالیٰ بیٹھے ہیں، انہاں فوراً قرآن پاک دیئے چپڑی اے آیت خُذِ الْعَفْوَ وَأْمُرْ بِالْعُرْفِ۔ ہن آیت نو دیکھنا ہے، اے ہن مسئلہ سن کے نا سارے دوست، قرآن پاک زبان نال پڑھنا بھی ثواب، قرآن پاک کرنا نال سننا بھی ثواب، اکھیاں نال قرآن پاک دی زیارت کرنا بھی ثواب۔ ترے شیاں اے جائیں دنیا چ، اکھیاں نال جنہاں نو دیکھنا ثواب ہے، بیت اللہ شریف دی اکھیاں نال زیارت کرنا بھی ثواب، اپنے والدین نو ادب دی نظر نال دیکھنا بھی ثواب، تے رب العالمین دی کتاب دی اکھیاں نال زیارت کرنا بھی ثواب۔ ہن آیت دیکھنی ہے، حضرت حرم نے قیس رضی اللہ تعالیٰ عنہ اس آیت دی تلاوت کی تھی، خُذِ الْعَفْوَ
معافی نو مضبوط پکڑو، وَأْمُرْ بِالْعُرْفِ نیک کم دا حکم دتا کرو، وَعَارِضْ عَنِ الْجَاهِلِينَ جرا بندہ نادان تے نہ واقف ہوئے، کوئی کمی بیشی ہو ونجے عارض پرواہ نہ کیتی کرو، معاف کر چھوڑا کرو۔ معافی علی آیت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سن دے گئے، درہ زمین تے رکھانے چاہ فرماون لگے حضرت حرم نے کیس تو قرآن پڑھ دا ونج میں عمل کرے دا ویسا۔ میں غصہ پی گیا، بس اے ہے علم دے اتے عمل۔ چوتھا پارا، صفحہ بڑا آسان ہے، 61 بالکل آخری 4 17 آیت نمبر 133 تو بعد 134 فرمایا الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اس مقام وچ اللہ نے جنتیاں دی نشانیاں بیان کیتیاں۔ جنتی کون؟ الذین ينفقون فی السراء جڑے خرچ کریں دے رہندے اللہ دے رستے وچ، فی السراء خوشی دی حالت وچ، آسانی دی حالت وچ، تے والضراء تکلیف تے پریشانی دی حالت وچ اللہ دے رستے دے خرچ کیتی رہندے۔ جنتی کون؟ والکاظمین الغیظ غصے نو کنٹرول کرنے والے، والعافین عن الناس لوگاں دی غلطیاں معاف کر دیون والے۔ جنتی کون؟ واللہ یحب المحسنین اللہ احسان کرنے والا نال پیار تے محبت کرے نہ ہوندے۔ ساتھی میرے لکھا ہے مظلوم کربلا شہید کربلا حضرت سیدنا حسین ابن علی رضی اللہ عنہ دے بیٹے حضرت زین العابدین رحمت اللہ علیہ سادات دی نسل صرف حضرت زین العابدین تو چلیے جڑے حضرت حسین رضی اللہ عنہ دی لڑی وچ ہوئے نا۔ کربلا دے اندر صرف یہ بچ گئے ہن، باقی گھرانا تا شہید ہو گیا آئی۔ حضرت تے انہ دی قبر آج بھی جنت البقیع چے مدینہ طیبہ دے اندر۔ حضرت زین العابدین رحمت اللہ علیہ وضو پہ کریں دیان، خادمہ تے نکرانی وضو کرویں دی پئی آئی۔ اللہ دی قدرت پانی والا برتن خادمہ دے ہاتھ وچوں چھٹے، سارا پانی حضرت زین العابدین دے کپڑاں دے وچ آ گیا، سارے کپڑے پانی نال پس گئے۔ حضرت زین العابدین رحمت اللہ علیہ اپنے پسوے کپڑے ڈٹھے، چہرہ غصے تو سرخ ہو گیا۔ اس عورت نے فوراً قرآن پاک دیے چپڑی جنتی کون؟ والکاظمین الغیظ غصے نو کنٹرول کرنے والے۔ حضرت زین العابدین نے فرمایا تو قرآن پڑھ دی ونج میں عمل کریں دا ویسا۔ میں غصہ پی گیا، بس عورت نے بس نہیں کی تھی، اگو قرآن پاک دے لفظ چا پڑھیں جنتی کون؟ والعافین عن الناس لوگاں دی غلطیاں معاف کرنے والے۔ حضرت زین العابدین فرمایا میں غصہ بھی پی گیا، معاف بھی تینوں کر چھوڑم۔ بس عورت نے بس نہیں کی تھی، اگو قرآن پاک دے لفظ تلاوت کی تین واللہ یحب المحسنین اللہ احسان کرنے والا نال پیار کریں دے۔ حضرت زین العابدین فرمایا میں غصہ بھی کنٹرول کر چھوڑے، غلطی بھی تیری معاف کر چھوڑیے۔
تیرے نال احسان بھی کرے دا پیاں اج تو بعد تو اللہ دے نام تے میری غلامی وچوں آزاد اے ہے علم دے اوتے عمل حضور سائیں فرمایا اس بندے نو میں مبارک دینا جرا علم تے عمل کرے 17واں پارہ بالکل آخری صفحہ کوئی مشکل حوالہ نہیں صفحہ 308 صفحہ 308 تے بالکل آخری 4-5 17 دیکھنی ہیں آیت نمبر 77 تو بعد 78 فرمایا وجاہدوا فی اللہ حق جہادی بس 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 کیا مطلب ساتھ ہمارے دیکھنا ہے تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم دی محفل ایک نوجوان آ گیا صحابہ کرام میں نو رستہ دیو حبیب کبریا صلی اللہ علیہ وسلم تو قرآن پاک پڑھنا چاہنا قرآن پاک سکھن واسطے آیا جی صحابہ کرام ہٹ دے گئے اگو آ گیا آگے بہ گیا دی خدمت وچ حضرت میں قرآن پاک پڑھنا آیا میں قرآن مجید سکھن واسطے آیا آپ صلی اللہ علیہ وسلم سبق پڑھاون لگے ہن اتھا نشانی رکھنی ہے میں پہلے قرآن پاک دی تلاوت دا ادب عرض کر چھوڑا 17ویں پارے تے نشانی رکھنی ہے دوستاں صفحہ کھولنا ہے 252 252 بالکل پہلی سطر کوئی مشکل حوالہ نہیں فرمایا فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ 252 صفحہ فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَعِذْ بِاللَّهِ من الشیطان الرجیم سنن والے بندے جن ویلے قرآن پاک پڑھن دا ارادہ ہوئے سب تو پہلے فاستعذ باللہ اللہ دی پناہ ڈھونڈنی ہے اللہ دی پناہ بھی چاہنا ہے من الشیطان الرجیم مردود شیطان دے شرطوں اللہ دی پناہ بھی چاہنا ہے جس ویلے بندہ قرآن پاک دی تلاوت کرن لگے یہ ہو گیا میں سمجھے نا 8واں پارہ آسان صفحہ 139 صفحہ 139 1 2 3 4 5 6 7ویں سطر میں درمیان ایک چھٹکی دا حصہ پڑھنے آیا دا انہو یراکم ہوا وقبیلہم من حیث لا ترونہم یہ الفاظ سوڑا منن پورے قرآن پاک اچ کے ہور مقام تے لفظ کونی صرف ہی تھائیں ساتھی پہلے میلوڈی کھائے میں ترجمہ بعد اجازت کرے نا دشمن انسان دے دو قسم دے ہونن ایک دشمن نظر آون والا اس دا مقابلہ سوکھا ہے تے دوجا دشمنوں دے باطنی نہ نظر آون والا شیطان انسان دا دشمن ہے تے نظر بھی نہیں آندا جان دا دشمن نہیں مال دا دشمن نہیں جائیداد تے اولاد دا دشمن نہیں شیطان انسان دی سب تو قیمتی چیز ایمان دا دشمن ہے تے نظر بھی نہیں آندا ہوں ترجمہ سنا ہے انہو یراکم ہوا یقیناً شیطان تنو دیکھ دے انسانو
शैतान तुहानू देख दे वा कबीलुहु उदा सारा कबीला भी तुहानू देख सकदे मिन है सुला तरौनहुम ते तुसां शैतान ते उहदे कबीले नू देख नहीं वे सकदे। खुलासा क्या निकला? शैतान सब तो साडी कीमती चीज ईमान दा दुश्मन है ते नजर भी नहीं आंदा। मुकाबला किवें हो सी? शैतान नाल मुकाबला करन वास्ते औज़ु बिल्लाह हथियारे। यो हिको लफ्ज याद हो गया ना, साडी हाजरी दा हक अदा हो गया। शैतान दुश्मन नाल मुकाबला करन वास्ते औज़ु बिल्लाह हथियारे। बंदा कुरान पाक दी तिलावत करन लगे, शैतान ने हमला करना है। फरमाया सब तो पहले बंदा पढ़ औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अल्लाह मैं तेरी पनाह भी चाहता पिया, शैतान जालिम दे शर तू मैनू बचावे, शैतान दे हमले तू मैनू महफूज रखे। शैतान जालिम दा मुकाबला करने वास्ते औज़ु बिल्लाह हथियारे। हथियार लफ्ज याद रासी साथी मैनू सुने सो, मैं तुहाडे वास्ते हुणे दुआ मंगना। जेड़ा उच्चा मैनू सुने सी अल्लाह उसनू दुनिया आखिरत दी रहमत नाल माला माल कर। शैतान नाल मुकाबला करने वास्ते औज़ु बिल्लाह क्या है? उच्चा उच्चा क्या है? हथियार असा दिखाया, औज़ु बिल्लाह पड़ी, हथियार असा भी खाया ते शैतान मल गया, शैतान नस गया। जुमला होर नाल सुनना है, शैतान नस गया। औज़ु बिल्लाह दा हथियार दिखावन नाल हो सकदे दोबारा हमला करन वास्ते नेड़े आ वने। फरमाया इंसान हुण पढ़ बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। शैतान जालिम नाल मुकाबला करन वास्ते औज़ु बिल्लाह हथियारे ते बिस्मिल्लाह अल्लाह दी रहमत दी दीवारे। रहमत दी दीवार च बंदा आ गई है, हुण तिलावत कर ते नेकियां नाल दामन भर। मैं औज़ु बिल्लाह दा जुमला सुनावा चाह। औज़ु बिल्लाह मैं अल्लाह दी पनाह भी चाहता पिया। दोस्तों अल्लाह तो बगैर कोई पनाह नहीं दे सकता। आओ 29 सिपारा वो 17वें सिपारे वाला हवाला अर्ज करे सा, पहले 29 सिपारे वाला हवाला अर्ज करा चाह। दोस्तों सफा खोलना है 520, कोई मुश्किल सफा नहीं। पांच सौ 20 दरमियान तो थोड़ा तले देखना है, आयत नंबर 21 तो बाद 22। कुल फरमा दे ओ मेरे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम, इन्नी लन युजीरनी मिनल्लाहि अहदुन वलन अजिद मिन दूनिही मुल्तहदा। ऐलान फरमा दो मैंने मिठे मदनी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं आमना दे लाल नू अल्लाह तो बगैर कोई भी पनाह नहीं दे सकता। कुरान मनने वाले साथी अल्लाह दा ना उच्चा चैसन ई आयत चो केरा मसला समझ आया? पनाह देवन वाला सिर्फ कौन है? उच्चा उच्चा कौन है? 15वां पारा। सूरतुल कहफ सफा है 268 60 ते 8 268। ये दरमियान तो थोड़ा तले है आयत नंबर 26 तो बाद 27। वतलो मा ऊहिया इलैका मिन किताब रब्बिक। दोस्तां दी नुसरत करनी है ताकि हवाला मिल वने। जो कुरान देखना ही सवाब है,
صفحہ 268 آیت نمبر 26 تو بعد 27 وَاتْلُ مَا أُوحِيَ إِلَيْكَ مِنْ كِتَابِ رَبِّكَ، تلاوت کریں دے رہو میرے حبیب صلی اللہ علیہ وسلم ما اوحی الیک، جو وحی کی تھی گئی ہے تواڈی طرف، کتاب من کتاب ربک، پروردگار دی کتاب وچوں جیری کتاب تواڈو وحی کی تھی گئی ہے اسی دی تلاوت جاری رکھو، لا مبدل لکلمات ہی، اللہ کریم دے کلمیاں نو کوئی بھی تبدیل کرن والا نہیں، اللہ جرا فیصلہ کرے چاہ کائنات دے اندر کہیں طاقت نہیں جو اللہ دے فیصلے تبدیل کر سکے۔ اگلے الفاظ وَلَن تَجِدَ مِن دُونِهِ مُلْتَحَدًا، میرے محبوب صلی اللہ علیہ وسلم اللہ تو علاوہ کوئی توانو جائے پناہ نہیں ملنی، جائے پناہ ملنی ہے تو اللہ دی بارگاہ وچ ملنی ہے۔ انہاں سارے حوالہ جان دا خلاصہ پناہ دیون والا صرف اللہ ہے۔ ان قرآن پاک دے نسخے سامنے ہی نسخہ میں کوئی ہے نا، یہ نسخہ ہن انصاف کرنا ہے۔ 50 لاکھ روپے دی میں گڈی خریدی تے نال پرانی جتی میں لڑکائی ہوئی ہے، اے جتی میں نو حادثہ تے ایکسیڈنٹ تو بچے سی، اے نظر بد تو بچے سی، ان عقیدہ میں اے رکھاں اے جتی پرانی، اے کالی ٹانکی تے کالی تھگڑی اس ایکسیڈنٹ تو بچایا ہوئے ہے، اس نظر بد تو بچایا ہوئے ہے۔ اللہ واسطے قرآن سامنے ہے دوستہ، انصاف کرنا ہے۔ اے جتی پناہ دے من والی ہے، اے کالی ٹانکی پناہ دے من والی ہے یا اللہ پناہ دے من والا ہے؟ یوں قصور ہے ساڈا۔ شادی ہومن لگی، دولہا دے ہاتھ دے اندر تلوار ہے، اے کیوں بھائی؟ گبرو دے ہاتھ دے اندر کلہاڑی ہے، اے کیوں جی؟ بادشاہ جنہ تو ہی بچایا ہوئے ہے۔ اچھا اے کلہاڑی دی پناہ بھی چاہیا ودے بندہ، اے گبرو تلوار دی پناہ چاہیا کھلوتا ہے، تلوار تے کلہاڑی نے پناہ دیونی ہے جنہ تو نہیں۔ نہیں، قرآن پاک دی آیات دا فیصلہ اے ہے اے کلہاڑی تے تلواراں پناہ نہیں دے سکدیاں، پناہ دے من والا صرف کون ہے؟ یہ تعلمی ہے، اعوذ باللہ پڑھی ہے لیکن سمجھی نہیں۔ اعوذ باللہ تا مانا ہی ہوئے میں اللہ دی پناہ بھی چاہنا۔ کروڑوں روپے دا محل بنایا تے سارن پکاون والی ہانڈی اتے الٹی لڑکی کھلوتی ہے۔ ملک صاحب اے کیوں؟ شاہ صاحب چودھری صاحب ایک بادشاہ اس نظر بد تو بچایا ہوا ہے۔ قرآن پاک دا فیصلہ کیا ہے؟ اے سالن پکاون والی کالی ہانڈی اے پناہ دیون والی ہے یا اللہ پناہ دیون والا ہے؟ یوں قصور ہے۔ رقیبوں نے رپٹ لکھوائی ہے جا جا کے تھانے میں کہ اکبر نام لیتا ہے خدا کا اس زمانے میں۔ بڑے حوالے آؤ میں تانوں ایک حوالہ عرض کرے نا۔ 12واں پارہ سبق تے میں آساں، پہلے 12ویں پارے دا حوالہ۔ دوستاں صفحہ کھولنا ہے 205، صرف 205۔ اٹھویں ستارے آیت نمبر 44 تو بعد 45 وَنَادَى نُوحٌ رَبَّهُ فَقَالَ رَبِّ إِنَّ ابْنِي مِنْ أَهْلِي وَإِنَّ وَعْدَكَ الْحَقُّ وَأَنْتَ أَحْكَمُ الْحَاكِمِينَ۔ حضرت نوح علیہ السلام ڈٹھے پتر میدان بڑھدا پیے پانی دی لہراں وچ، پانی دی موجاں وچ۔ نادا نوح ربا،
حضرت نوح علیہ السلام اپنے رب نو حقل مارنی شروع کر دیتی. عرض کی نے فقال اور ربی نبنی من اہلی، اے میرے پروردگار میرا پتر تا میرے خاندان وچوے. وَإِنَّ وَعْدَكَ الْحَقِّ، تے یقیناً تیرا وعدہ سچ ہے، میں تیرے خاندان نو بچاونا ہے. وَأَنْتَ حَكَمُ الْحَاكِمِينَ، اللہ تو سارے فیصلے کرنے والے بادشاہاں وچوں سب تو اعلیٰ ترین فیصلہ کرنے والا بادشاہ ہے. مہربانی کر میرے پتر نو بچا. اور رب العالمین دی طرفوں جواب آیا. قال، اللہ کریم نے فرمایا یا نوح انہو لیس من اہلک، میرے پیارے پیغمبر حضرت نوح علیہ السلام اے پتر تواڈے خاندان وچوں نہیں. واہ میرا اللہ، جمع میرے گھاری چے پلدا میری جھولی چری ہے، سالا پالا سانبا میں تے میرا پتر نہیں. کیوں پروردگار؟ فرمایا انہو عمل غیر صالح، اندے اعمال چنگے نہیں، اے تواڈے رستے تے نہیں ٹورا میرے پیارے پیغمبر. فلا تسألنی ما لیس لک بہ علم، نہ سوال کرو میرے پیارے پیغمبر اون شے دے بارے وچ جو تانوں اس دے بارے علم ہی نہیں تے تحقیق ہی نہیں. کیوں سوال کیتا وے؟ انی آئیزوں کا، میں اللہ کریم تنو سمجھے دا بھی میرے پیغمبر، ان تکونا من الجاہلین، دوبارہ پتر دی سفارش نہ کرے نہیں تا توڑا نا شامل ہوئے سی من الجاہلین. میں مانا کی میں کرا دل کم دے، مقام نبوت معمولی درجہ نہیں. ہی گل میں کو دسو سارے دوست ایماندار ساتھیو سارے دیندارو، اللہ دا جیرا پیغمبر ہوندا ہے اللہ دا پیارا نہیں ہوندا. ایماندار ساتھی تو اچھا دسے سن انبیاء علیہ السلام نو منن والے لوگ ہیں، پیار کرن والے. اللہ دا پیغمبر اللہ دا پیارا نہیں ہوندا، تھوڑا پیارا ہوندا ہے، زیادہ پیارا ہوندا ہے، بہت تھوڑا، زیادہ پیارا. کتنا زیادہ؟ سنو سنو، رب اے عقیدہ رکھنا ہے جرا میں ہن سناون لگا، میں ہی رکھنا ہے تساں دوستاں ہی رکھنا ہے. ساری امت دے پیارے جمع کرو، جتنا پیار اللہ نو اپنے پیغمبر نال ہوندا ہے ساری امت دے پیارے رل کے رب العالمین دے پیغمبر دے پیار دا مقابلہ نہیں کر سکدے. اللہ مہربانی کر میرے پتر نو بچا. میرے پیغمبر دوبارہ سوال نہ کرے، انی آئیزو کا ان تکونا من الجاہلین، میں اللہ تو نصیحت پیا کرے نا. دوبارہ سوال کیتا تسا شامل ہوئے سو من الجاہلین. اللہ اللہ، ایڈی بڑی تنبیہ. قال، حضرت نوح علیہ السلام عرض کی تھی، سبق آ گیا ہے. اور ربی انی اعوذ بک، اے میرے پروردگار میں تیری پناہ بھی چاہنا، میں تیری پناہ بھی چاہنا میرے رب. ان اسألک ما لیس لی بہ علم، میں سوال کر بیٹھا مینوں حقیقت دا پتہ نہیں. وَإِلَّا تَغْفِرْ لِي وَتَرْحَمْنِي، جے کر تے میری بخشش نہ کیتی تے میرے تے رحم نہ کیتا میرا اللہ، اکم من الخاسرین، میں تے نقصان پاون والا وچوں بن ویسا. رحم کر اللہ کریم، بخش دے. میں لفظ جی کھانے ان. اور رب انی اعوذ بک، اے میرے رب میں نوح علیہ السلام تیری پناہ بھی چاہنا. آپ صلی اللہ علیہ وسلم نے بھی اللہ کریم نے فرمایا میرے محبوب میں اللہ تو بغیر کوئی بھی تانوں پناہ دیون والا نہیں. تے حضرت نوح علیہ السلام دی زبان نال بھی یہ لفظ ادا ہوئے، پناہ دیون والا صرف اللہ ہے، اللہ تو بغیر کوئی بھی پناہ نہیں دے سکتا.
قرآن سامنے کاش تھوڑے کول کاغذ قلم ہوندے دوست نوٹ کرے نا تے مانا گھران چیک کرے نا مذہبی جھگڑے مک ونجے نا اے تو میں بھی تساں سارے دوستی مننے بیٹھے ہیں کہ ساری کائنات دی انسانہ وچوں سب تو پیارا پیغمبر اللہ نو ہوندا ہے پیغمبر دے نال دا پیار اللہ نو کہندے نال نہیں ہوندا تے حضرت نوح علیہ السلام جو پتر دی سفارش کی تھی اللہ میرے پتر نو بچا اللہ من گھدی نہیں سمجھ اللہ من گھدی نہ وہ پیغمبر اللہ دا پیارا کون آئی پیارا آئی اللہ من گھدی اچھا ہوں تسا انصاف کرنا ہے میں کہ دربار دیون کے آکھاں یہ اللہ دا نے ایک بند ہے پیارا بند ہے اس محنتاں کیتیاں بابا جی تسا میری سفارش کرو اللہ دی بارگاہ وچ اللہ میری سندا نہیں تے تواڈی سفارش مڑیندا نہیں ہن اے میرا عقیدہ سچا ہے جو اللہ دی نہیں مڑیندا اے عقیدہ سچا ہے یا اللہ دا قرآن سچا ہے اللہ پیغمبر دی سفارش من گھدی جی پتے بید بھی تھی گئی ہے دوستو اللہ تو کوئی نہیں منوا سکتا میرو دیکھو کلو واللہ شریف ہر مسلمان نو یاد ہے مرد عورت چھوٹے بڑے دروازہ کھڑکا میں دروازہ کھلے نا دوست آیا کھلوتا ہے دروازے ہوتے حضرت اے فلانا کم توالے ذمہ میں بھائی نہ کر سکتا مہربانی معذرت چاہنا کیوں ابا میرا نہیں منے دا میں ان والد نال ٹکر گھنا دوست چلا گیا دوجے نہیں ہور بندہ دروازے تے آ گیا حضرت کم بھائی نہیں ہو سکتا میرا پتر نہیں منے دا اور میں پتر نہ رولا کرا معذرت تری چھنیوار بندہ آ گیا حضرت ایک بھائی نہیں ہو سکتا بھائی برادری نہیں منے دی برادری نال میں ٹکر گھنا ساری قوم قبیلے نال میری انگلیاں دیکھنیاں ترے طاقتاں منوا سکدیاں یا والدین منوا سکدین یا اولاد منوا سکدیے یا کنبہ قبیلہ تے برادری منوا سکدیے فرمایا لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ اولاد تو بھی پاک اللہ والدین تو بھی پاک اللہ کنبے قبیلے برادری تو بھی پاک اللہ تو گل کوئی بھی نہیں منوا سکتا انصاف آپ کرنے قرآن سامنے میں لفظ کرے دکھاونے ہیں اور رب انی اعوذ بک حضرت نوح علیہ السلام دے الفاظ اے میرے پروردگار میں تیری پناہ بھی چاہنا حضرت نوح علیہ السلام دا بھی عقیدہ ہے اگر پناہ دے سکتے صرف رب العالمین پناہ دے سکتے ایک کیری شیخ ہے یہ تیغ بند ہے یہ تیغ بند ایک کیسے ہوں دی ہے باشو اس گولی تو بچایا ہویا ہے اس فیر تو بچایا ہویا ہے میں اسے دی پناہ بھی چاہیا ہویا واہ جی واہ تیغ بند اے چمڑے دے اندر مڑا ہویا اے پناہ نہیں دے سکتا پناہ دیون والا صرف اللہ ہے ایو قصور لوگاں سارا سمجھے اے تا اللہ دے نبی دا حوالہ آئی نا ہن اللہ دی ولی دا حوالہ سناواں آؤ تریشا پارا صفحہ 50 ہے کوئی مشکل نہیں صفحہ 50 ایک دو ترے چار پانچ چھ ستویں سطر اے اللہ دی ولیہ دا قصہ چل رہا پی ہے میں ہوں چوتھی سطر تو مانا چھوڑے نا توانو اذ قالت امرات عمران حضرت عمران دی گھر والی آکھن لگی اللہ نہ نہیں چاہیا ہوں دا اللہ بہتر جان دے نا کیا ہائی خامد نائیں قرآن چمران
حضرت عمران دی بی بی آکھن لگی رب انی نظرت لک، اے میرے پروردگار میں تیرے نا دی منت منیے۔ مسئلہ سمجھ آ گیا، اللہ دے ولیاں دی نظر، اللہ دے ولیاں دی نیاز، اللہ دے ولیاں دی منت منوتی لاکا اللہ کریم واسطے ہوں دیئے۔ ما فی بطنی محررہ، اللہ میرے پیڑ بھی جری اولادے اے تیرے گھر دی خدمت واسطے آزاد ہو سی، دین دے خدمت واسطے آزاد ہو سی، میں اولاد تو دنیا دا کم نہیں کراونا، اے تیرے نا دی منت پئی منے نیاں۔ فتقبل منی، اے میرے پروردگار اے میری منت قبول چکر، انکا انت السمیع العلیم، تیرے نا دی منت کیوں منیم، یقیناً تو ہی تو ہے اللہ ہر کے دیا پکاراں تے دعاواں سنن والا، العلیم سارا دے حالات جانن والا۔ اللہ دی قدرت بی بی دا خیال آئی پتر پیدا ہو سی، اللہ دے دین دی خدمت کرے سی۔ فلما وضعتها، اللہ دی شان مدت پوری ہوئی تے بچی پیدا ہو گئی۔ اللہ، یہ تو بچی پیدا ہو گئی ہے۔ قالت، اللہ دی ولیاں کھن لگی رب انی وضعتها انسا، اے میرے پروردگار اے تو میں بچی نو جنم دے چھوڑے۔ فرمایا واللہ عالم بما وضعت، اللہ چنگی طرح دے جاندہ ہائی این بچی دی کیری شان ہومنیے۔ وَلَيْسَ ذَكَرُ كَالْأُنْثَىٰ، جرا بچہ او چاندی ہائی او بچہ این بچی دی شان دا مقابلہ نہیں کر سکدا جری بچی میں اللہ دیتی ہے۔ اگے ہن جملہ سنائے جرا دوستانو دکھاونا ہائی۔ اما کھن لگی ولیہ بی بی وَإِنِّي سَمَّيْتُهَا مریم، میں اپنی بچی دا نام مریم رکھم۔ مریم دا مانا عابدۃ اللہ، اللہ دی باتاں کرن والی۔ وَإِنِّي أُعِيذُهَا بِكَ، اللہ میں بچی نو تیری پناہ وچ دیندی پیاں۔ اے لفظ دکھاونے ہیں، انی اعیذھا بک، اللہ میں بچی نو تیری پناہ وچ دیندی پیاں۔ وذریتھا، تے جے کر میری بچی دی اولاد تھئی اس نو بھی تیری پناہ وچ دیندی پیاں۔ من الشیطان الرجیم، شیطان مردود دے شر تو اللہ میری بچی نو بھی اپنی پناہ وچ رکھیں۔ جے کر ایندی کوئی اگو اولاد ہوئی اس نو بھی اپنی پناہ وچ رکھیں۔ نبی دا ویو عقیدہ، اللہ دے ولی دا ویو عقیدہ، پناہ دیون والا صرف اللہ ہے۔ 17واں پارہ، ہن میں سبق تے آ گیا، آخری صفحہ، صفحہ 308۔ وہ سبق یاد کروے نا ساتھی میرے لکھے مہربانی کرے۔ نوجوان سامنے آیا صلی اللہ علیہ وسلم دی، میں کو رستہ دے نا جی، میں حضور تو قرآن پاک سکھنا ہے۔ صحابہ کرام رستہ دیتا، سامنے آ کے بہ گئی حضرت میں قرآن سکھانا آیا تے قرآن پاک پڑھانا آیا، میں نے قرآن پاک تو پڑھوا۔ سب تو پہلے قرآن پاک دا ادب، اعوذ باللہ من الشیطان الرجیم، لفظ بات میں یاد کراما چاہ دوستانو، شیطان نال مقابلہ کرن واسطے اعوذ باللہ ہتھیارے، سبق یاد ہے نا؟ اعوذ باللہ پڑھی سے شیطان تا مل گیا، نس گیا، وقت حملہ کرن واسطے نیڑے آونیے وقت اکے ہون پڑھنا ہے بسم اللہ الرحمن الرحیم، اعوذ باللہ ہتھیارے تے بسم اللہ اللہ دی رحمت دی دیوارے۔ 17ویں سپارے تے نشانی رکھنی ہے۔ میں ایک اور حوالہ پہلے عرض کرنا چاہا، 29 سپارہ،
صفحہ ہے 523 23 523 1 2 3 4 5 6 70 آیت نمبر 29 تو 32 فرمایا علیہا 19 بس اے لفظ لکھاونے ہیں قرآن پاک لکھا ہے ساتھی جنہ دے گو نسخن باقی ساتھی کن میں ڈولو ہے علیہا 19 میں 71 پیچھو مانا کرے نا وما ادراک ما سکر سنن والے تینوں کیا پتا جہنم کیڑی شے او سانن والی بھا دوزخ کیڑی شے لا تبکی ولا تذر کہیں بندے نو نہ چھوڑے سی کہیں جہنمی نو باقی نہ رکھے سی لواحت للبشر چمڑا ساڑ کے رکھ دے سی دوزخ دی بھا علیہا 19 جہنم دی بھا دے اتے 19 فرشتہ دی ڈیوٹی لگی ہوئی ہے 19 نو سڑے نے انہیں جہنم نو کنٹرول کرنے والے وڈے فرشتہ دی تعداد 19 سمجھ آ گئی ہے 19 نو سڑے نے ایک گھڑوی ساتھی میں لکھا ہے ان توفہ دے واتو آکو سبحان اللہ شفیع المذنبین صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ فرمینن ایدے شان والے صحابی ہن آپ دا مسواک مبارک آپ دی جتی مبارک آپ دا مسلح مبارک وضو دا سامان اے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ کل ہوندا ہائی وضو کرنے حضرت اے مسواک حاضر ہے آپ جتی اتارے نا چاہ کے اپنے کول چا رکھے نیان حضور ٹرن لگے نا جتی پیش کرے نیان نماز پڑھنی ہے جو نماز وچھا چھوڑی اے سامان انہ کو راندھا آئی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ فرمینن ساتھی میرے لکھا تلے نہیں دیکھنا مہربانی یہ تحفہ ہے بسم اللہ الرحمن الرحیم حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ فرمینن جہنم دی بھانو کنٹرول کرن والے فرشتہ دی تعداد بھی 19 تے بسم اللہ الرحمن الرحیم دے حرفاں دی تعداد بھی 19 حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ فرمینن جیڑا مسلمان جیڑا ایماندار بندہ ایک واری اللہ دی رضا واسطے پوری بسم اللہ شریف پڑھے چاہ بسم اللہ الرحمن الرحیم اللہ ایماندار نو ایک واری بسم اللہ شریف پڑھن نال 19 حرفاں دے بدلے وچ جہنم دے 19 فرشتاں تو نجات عطا کر چھڑے نے ان سارے دوستاں دی منت کرے نا ذرا ایمان دے جذبے نال دل دے جذبے نال پوری بسم اللہ شریف پڑھو چاہ فرشتے دل دا حال نہیں بھی جان دے خیال کرے زبان نال اساں آکھنے تا فرشتہ سن کے لکھنے تے اللہ بخشے دا ذریعہ بنے سی ایک واری اچھا سناو چاہ بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ پڑھئے تے سمجھی نہیں شروع کرے نا اللہ کریم دے نال کیرا اللہ الرحمن جرا بڑا مہربان ہے ساتھی میرے لکھا ہے دفتر کم پہ گیا ہے انصاف تساں کرنا ہے افسر دے سامنے پیش ہوئے جی یہ کام چلو کوئی کم کم کرو اپنا میں جی بڑا سفر کر کے آیا مہربان نہیں بھائی چلو باہر بھیجو بھائی ننو کوئی کم شم کو نہیں درخواست گن منجو مایوس ہو کے میں نکلا میں نام ایک دوجی افسر دی تک پہ گئی ایک منٹ اڑتے ہو کیا کام میں کہ یہ درخواست گھن کے آیا سکے میں کم کر دینا اور تسا دسنے پہلا افسر مہربان ہے یا دوجا مہربان ہے دوجا مہربان میں نہیں سمجھا دوجا مہربان ہے
جے بغیر سفارش دے تے بغیر سیاپ دے تے بغیر تعارف دے کم کر چھوڑے پہلا مہربان ہے یا دوجا مہربان ہے؟ دوستو بسم اللہ شریف پڑھی ہے تے اساں سمجھی نہیں. بسم اللہ الرحمن الرحیم شروع کرے نا اللہ دے نال جڑا بڑا مہربان ہے، بڑا مہربان ہوندے جڑا بغیر واسطے وسیلے دے کم کر چھوڑے. بڑا مہربان تا ہے نا جی، جے منتاں تے سفارشاں نال کم کرے وڈا مہربان کتھوں ہویا؟ 26 سپارہ سبق ساڈا اوہا نے او قرآن سکھن آیا نوجوان خیال کرے. صفحہ ذرا عربی رسم الخط سورت دا نام ہے قاف، صفحہ ہے 468. ذرا دوستاں دا تعاون کرے صفحہ مل ونجے. سورت قاف 26 سپارہ 468. چوتھی سطر وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. دوستاں دا تعاون کرے صفحہ مل ونجے 468. میں ترجمہ کرے نا وقت میں ایک جملہ عرض کرے نا. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مینو اللہ ہومن دی قسم پکی گل ہے میں اللہ انسان نو پیدا کیتا ہے، اسا انسان نو پیدا بھی کیتا ہے. وَنَعْلَمُ تے اسا جاننے ہیں اللہ فرمیدا بھی ہے مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ انسان دے دل وچ جڑا خیال پیدا ہوندا پیا ہے اس نو جانن والا بھی میں صرف اللہ ہاں. وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ تے میں اللہ انسان دی شارگ تو بھی زیادہ نیڑے ہاں. ساتھی میرے خیر مہربانی کرے سارے دوست، دین جھگڑے دا نا نہیں، دین فساد دا نا نہیں، دین لڑائی مار کٹائی نہیں سکھائی، دین قتل و غارت دی تعلیم نہیں دیتی. سادہ دین تا پیار والا دین ہے، اسلام سلامتی کو لوہے، ایمان امن کو لوہے. سادہ دین تا امن تے سلامتی والا دین ہے. بات اللہ کریم انسان نو عقل ہی دیتا ہے سوچن واسطے، بندہ سوچے سمجھے. 100 روپے دی چادر گھرنی ہوئے مین بازار دیاں 10 دکاناں پھر دیں، دین دی تحقیق نہیں کرنی. رولے کی میں مکسن ساتھی میرے لکھ ہے رکا آ گیا بلوچستان میرے کو. حضرت ٹھیک اللہ کریم رحمان ہے بڑا مہربان ہے. حضرت چھاتے چڑھنا ہوئے سیڑھی دی لوڑ پوندیے، کھوہ چوں پانی کڈھنا ہوئے رسی تے بوکے دی لوڑ پوندیے. ٹھیک ہے دیونا لال ہے لیکن سیڑھی بھی تہوں دیئے نا، بوکا تے رسی بھی تہوں دیئے. اللہ قربان منیا تیرے قرآن دے انداز سو فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. دوستو چھتے چڑھنا ہے تاں سیڑھی تے پوڑی لاؤنی پوندیے، چھت اچھی ہوں دیئے پرے ہوں دیئے تاں سیڑھی لاؤنی پوندیے. پانی جھکا ہوں دے پرے ہوں دے تاں رسی تے بوکا لاؤنا پوند ہے. تے جیرا اللہ بندے دی شہراگ تو بھی زیادہ قریب ہوئے اتا سیڑھیاں والی رسی تے بوکے والی مثالہ دیون دی کوئی لوڑ نہیں. اچھا دسے چاہ قرآن سچے، اچھا قرآن سچے. کئی دفعہ میرا چانس بنا ہے تسا دوستاں دا چانس کدیں بنا ہوئے جج دے سامنے پیش ہونے، وکیل کرے دے ہیں فیسا بھرے دے ہیں، وکیل سے فیل تیار کرے دے
کیوں جج نوں کیا پتا میں جرم کیتا بھی ہے کہ نہیں، تاں دا وکیل کرنے پونے نا۔ افسر نو کیا پتا دفتر دے دروازے تے کون آیا کھلوتا ہے، تاں تا چپڑا سیدھیاں منتاں کرنیاں پونیاں نا۔ افسر نو پہلے کوئی پتہ نہیں، جج سیم نو پہلے کوئی پتہ نہیں، تاں وکیل تے چپڑا سیدھی ضرورت ہے۔ آیت لکھا ہے نعلم ما توسوس بہ نفسو، میں اللہ تا ہر بندے دے دل دے خیال بھی جاننا، تے جڑا اللہ دل دے خیال تے ارادے جاندا ہوئے اتھا وکیلاں والی اتھا چپڑاسیاں والی مثالاں پیش کرن دی کوئی لوڑ نہیں۔ 14واں سپارہ صفحہ کھولنا ہے 248، عربی رسم الخط ذرا، سورۃ النحل 14واں پارہ بالکل آخری سطر، آیت نمبر 73 تو بعد 74، بالکل آخری سطر۔ فلا تضربوا للہ الامثال، فلا تضربوا، خبردار نہ بیان کیتیاں کرو اللہ واسطے الامثال، دنیا لیاں مثالاں، اے پوڑی علی مثال، رسی تے بوکے علی مثال، چپڑاسی علی مثال، وکیل علی مثال۔ فلا تضربوا للہ الامثال، اللہ واسطے دنیا لیاں مثالاں بیان نہ کیتیاں کرو، کیوں؟ ان اللہ یعلم وانتم لا تعلمون، اللہ تا ہر شے جان دے، تساں اللہ دے مقابلے جو کچھ بھی نہیں جان دے۔ یہ آئے سامنے ہے ایک اللہ واسطے انصاف کی تھی ونجو، اے چپڑاسی تے اے رسی تے اے بوکا تے وکیل تے چپڑا دی، اے اللہ واسطے مثالاں پیش کرن دی اللہ اجازت دیتی ہے؟ اچھا اچھا بات۔ یہ دیکھو قرآن سامنے 17واں پارہ، سبق تے آؤ جی، آخری صفحہ 308، بالکل آخری 4-5-17، وجاہدوا فی اللہ حق جہاد۔ بس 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 کیا مطلب؟ آپ صلی اللہ علیہ وسلم نوجوان نو قرآن پڑھایا، پہلے اعوذ باللہ وت بسم اللہ وت وجاہدوا فی اللہ حق جہادی، جہاد کرو اللہ دی خاطر جویں جہاد کرن دا حق ہے۔ بس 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 حضرت یہ اج دا سبق بہو ہے، بس بعد ہی پڑھساں۔ آپ نے فرمایا چلو تیری مرضی، حضرت بعد ہی چاہساں سبق پڑھن، فی الحال اج دا ہی بہو ہے۔ نوجوان چلا گیا، اگلی دیوار سبق پڑھن نہیں آیا، ہفتہ گزر گیا نہیں آیا، پورے 4 ہفتے گزرن تو بعد مہینہ پورا ہون تو بعد آ گیا، رستہ دیوے میں حضور سیدے سامنے باہنا ہے، قرآن پڑھن آیا، صحابہ کرام رستہ دیتا ہے، سامنے آ کے بہ گئے، حضرت میں قرآن پاک تا پڑھاؤں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا پہلے دس مہینہ غیر حاضری کیوں کی تیوی؟ کہ شوق نال آیا میں سبق پڑھن تے مہینہ غیر حاضر رہی ہیں، کیوں؟ تڑپ کے آنکھن لگا حضرت تساں مینوں مہینہ پہلے سبق پڑھایا ہائی، جاہدوا فی اللہ حق جہادی، اللہ دی خاطر جہاد کرو جویں جہاد کرن دا حق ہے۔ اسلامی ملک دی سرحداں تے من کے دشمنان اسلام نال پورا مہینہ جہاد کریں داریاں، پہلے سبق تے عمل کر کے آیا، اگو سبق پڑھاونا تہاڈا کم ہے، عمل کر کے دکھاونا میرا کم ہے۔
اے جے بندے نو آپ صلی اللہ علیہ وسلم مبارک دیتی جرے بندے دے اندر تے کمال ہوئن طوبی لمن عامل بعلمہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم جیرا علم پڑھے جیرا علم سکھے قرآن پاک دیا دا پتہ لگ ونجے اس تے عمل شروع کر دے وے میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم بندے نو مبارک باد دینا ترے مثالہ میں تو انہوں سنائیں عمر رضی اللہ تعالیٰ والی ایک حضرت زین العابدین رحمت اللہ علیہ دی دو اس نوجوان والی ترے خوبیاں آپ نے بیان فرمائیاں ہن ایک خوبی مسئلے دا پتہ لگ گئی ہے قرآن دی آیت دا علم آ گئی ہے بندے عمل شروع کر دیتے ہیں دو ادھار رہ گئیاں انشاءاللہ ول زندگی ہوئی تا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. کچھ سارے دوست بیمارن ہسپتال بھی چھن کچھ گھرنچ بیمارن دعا کرو تواڈے سارے جتنے متعلقین اہل خانہ چھوٹے وڈے گھراں یا ہسپتالاں بیمارین اللہ سب نو صحت کاملہ عاجلہ نصیب فرماوے پریشان حال دوستاں دی اللہ پریشانیاں دور فرماوے. بھائی ممتاز سے واسطے دعا کرے نا انہاں دی اولاد واسطے جڑا دین دا سلسلہ شروع کیتا نے قرآن و حدیث دی محفل دا اللہ کریم انہاں سارے اہل خانہ واسطے بخشش تے نجات دا ذریعہ بناوے. جڑے احباب تشریف گھنے ہو تواڈے واسطے دعا کرے نا اللہ تواڈی جان مال عزت اولاد رزق کی برکت عطا فرماوے. اللہم وفقنا لما تحب و ترضى اللہم عاملنا بما انت اہلہ ولا تعاملنا بما نحن اہلہ اللہم احسن عاقبتنا فی الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخرہ. صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ.